قدرت دے شاہکار محمد سارے بولو ایک بھی چپ نہیں رہنا چاہیے کوئی گونگا جڑا چپ رہے باقی کوئی نہ چپ رہے سارے پڑھو صلی اللہ قدرت دے شاہکار محمد دکھیاں دے غم خار محمد صلی اللہ علیہ وسلم جدوں بھی لئیے نام پیارا سینہ دے وے ٹھار محمد صلی اللہ علیہ وسلم اجڑی پیسی اے کل خدائی ضلع قصور دے کونے کونے جوانے والو اجڑی پیسی اے کل خدائی سونا آیا تے رونق آئی سونا آیا تے رونق آئی کل عالم تے رحمت چھائی بولو صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی دے آیا نسیا کفرت شرک مکالا نسیا کفرت شرک مکالا چار چفیرے ہویا اجالا چار چفیرے ہویا اجالا کیوں آگیا سونے مکھڑے والا صلی اللہ علیہ وسلم آگیا سونی صورت والا آگیا سونی سیرت والا صلی اللہ علیہ وسلم بڑا پیارا جملہ ونڈیا ہوئے جس نے پیار خزانہ مولیا جس نے اے سارا زمانہ اے خالد اسے دا پروانہ صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم مسجد نبی دے اندر درس دیا کر دے اے میرے سچے عمال کا میں دعا کرنا پوری دنیا تو کرونا ختم کر دے اے میرے مولا کرونے دا خاتمہ کر دے عرشہ والے عربہ تیرے خزانے چ کمی نہیں مکہ مدینے دے دروازے کھول دے حرمین شریفین دے دروازے کھول دے آج تے عمرہ آسان کر دے اللہ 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 میرے پاک نبی مسجد نبی دے اندر درس ارشاد فرمایا کر دے میرے پیارے آقا درس دیا کر دے سامعین نبی پاک دے صحابہ سامنے بیٹھ کے آپ دا بیان سن دے رحمت کائنات دے ارشادات گرامی سن دے اللہ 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 ایک کھڑیاں خاص والو ضلع قصور والو اس مجمع دے اندر اس مجلس دے اندر ایک کونے دے اندر ایک لڑکا آکے بیٹھ جاندہ ہے روز ہی آ جاندہ ہے اپنی امی تو لوگ کے آ جاندہ ہے اپنے ابے تو لوگ کے آ جاندہ ہے آکے مسجد دے کونے جو بیٹھ جاندہ ہے نالے میرے محبوب دا دیدار کردہ ہے نالے میرے مصطفیٰ دا بیان سن دے بیان سندا ہے نالے آپ دا دیدار اللہ انہاں سارے نو آقا دا دیدار اللہ خواب اندر محبوب دا دیدار نصیب اللہ جنت بھی نبی پاک دا دیدار نصیب فرمائی حضرات یہ لڑکا روزی آ جاندہ ہے ایک کون ہے نہ میرے صدیق دا بیٹا ہے نہ میرے فاروق دا بیٹا ہے نہ میرے عثمان دا بیٹا ہے نہ میرے علی دا بیٹا ہے نہ ابو ہریرہ دا بیٹا ہے نہ ابن عمر دا بیٹا ہے اللہ اللہ نہ سعد دا نہ سیدہ ہے نبی پاک دا یہودی دشمن ہے اے نبی پاک دے بڑے بڑے دشمن دا بیٹا ہے اللہ اللہ انہوں چسکا پہ گیا نبی پاک دے دیدار دا انہوں شوق لگ گیا نبی پاک دے دیدار دا روزی آ کے بیٹھ جاندہ ہے آپ دی مسجد دے اندر آ کے بیٹھ جاندہ ہے نبی پاک دا بیان سندا ہے ایک دن نبی پاک نے ویکھیا لڑکا نظر نہیں آیا اگلا دن آیا لڑکا نظر نہیں آیا میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا آقا فرما دے یار ایتھے ایک لڑکا بیٹھیا کردا میرا بیان سنن واسطے آندا کل تو نظر نہیں آ رہا صحابہ نے عرض کیتا یا رسول اللہ چھڈو دی کی گل کرنی ہے او تے یہودی دا پتر ہے او تے یہودیاں دا آپ نے فرمایا پویں یہودی دا پتر ہے میرے نال پیار کردا یار پتہ کرو صحابہ پتہ کر کے آئے پتہ چلے آؤتے بیمارے ٹیر سارا بیمار آخری ساماتے پہ آئے سکراتیاں کڑیاں تاری نے سکراتیاں کڑیاں تاری نے اللہ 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 میرے پاک نبی نو پتا چلے آئے آخری ساماتے پہ آئے سکراتیاں کڑیاں تاری یہ دنیا تو جان دی تیاری اندر میرے محبوب پاک نے فرمایا اے میرے صحابہ میرے نال چلو میں اس بچے دا حال پوچھنا چاہنا میں لڑکے دی تمارداری کرنا چاہنا اللہ اکبر کبیرہ مسلمان میرے پاک نبی دی بڑی پیاری سنت
اللہ اللہ اینا مجلساں وچوں نبی پاک دی سنتاں دا پیغام لے کے جایا کرو، نبی پاک دی حدیثاں دے گلدستے اپنے دلاں وچ سجا کے لے جایا کرو، اللہ دا قرآن سن کے جایا کرو، اپنا عمل واسطے ذہن بنا کے جایا کرو۔ میرے پاک نبی دی سنت بڑی پیاری سنت، بیمار پرسیاں کرنا، چودریاں وڈیریاں جتھوں پیپسی ملے، چاہ ملے، کیک ملے، بسکٹ ملے، نہیں کسے غریب دا بھی حال پوچھیا کر، کسے ماڑیاں دا بھی حال پوچھیا کر، بن جاتے ہیں سب اپنے جب کچھ پاس ہوتا ہے، ہائے ٹوٹ جاتا ہے غربت میں جو رشتہ خاص ہوتا ہے۔ اس دولت کے رشتے بھی عجیب ہوتے ہیں، اپنے پرائے قریب ہوتے ہیں، ہائے چھوڑ جاتی ہے اس کو دنیا جس کے مقدر غریب ہوتے ہیں۔ جس کے مقدر پیسہ ہوئے تے ہر کوئی نیڑے آئے گا، دولت ہوئے تے ہر کوئی رشتہ داریاں بڑھائے گا، مال و دولت دی فراوانی ہوئے ہر بندہ ہی نیڑے آئے گا، اوکھا ویلا آ جائے، مارے دیہاڑے آ جان، یار یاریاں توڑ جاندے، سجن سنگتاں توڑ جاندے، رشتہ دار بھی اکھیاں پھیر جاندے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں لڑکے دی تیمارداری کرنا چاہنا، میں او دا حال پوچھنا چاہنا۔ میرے پاک نبی اپنے صحابہ نال لے کے گئے، جا کے یہودی دا دروازہ کھڑکایا، لڑکے دا باپ یہودی باہر آیا، انہیں دروازہ کھول کے ویکھیا سامنے محمد، اچھی کہو گج وج کے کہو صلی اللہ ہو، ویکھ کے حیران ہو گیا یہ کون آ گیا، میرا ایدہ کی تعلق ہے، میں تے ایدہ دشمنہ، ہر پلیننگ دا حصہ بڑھنے والا جڑی محمد خلاف پلیننگ ہوندی ہے، ہر سازش دا حصہ بڑھنے والا جڑیاں سازشہ محمد خلاف ہوندیاں، اے دا میرا تعلق ہی ہے، اے میرے دروازے تے آیا تے کیویں آیا، اے میرے دروازے تے کیویں آ گیا۔ آپ نے تبسم فرما کے فرمایا یار تیرا بیٹا بیمار ہے، جی بالکل بیمار۔ آپ نے فرمایا میں تیرے بیٹے دی تیمارداری کرنے واسطے آیا، میں تیرے بیٹے دا حال پوچھنے واسطے آیا۔ اللہ اللہ اللہ، یہ کون کہہ رہے آئے جی دی شان اللہ دا قرآن بیان کردہ ہے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔